جدا ذکر ہے میرے آقا ضرور سن لے رہے ہیں۔ چلو پیچھے ہو جاؤ، چلو محفل بڑے عروج دے ہے مجھ تو قبل شہنشاہ نقابت شاعر اسلام شہر جنگ دی بہت خوبصورت شخصیت جناب محمد نور آصف عاشر سے چلو پیچھے بہت خوبصورت آپ نے کمال پڑھیا، بڑا دل راضی ہویا۔ میرا کریم خالق انہوں دن رات چگنی ترقی عطا فرمائے۔ قاری القرآن، زینت القرآن، عمدت القرآن، فخر القرآن جناب قاری محمد عصمت اللہ رحمت اللہ مجددی صاحب زیدہ مجدوہ، آپ نے نورانی آیات تو ساڑھے قلوب منور معدل نمبر کی تھا۔ میرے مالک قبلہ قاری اور رحمت اللہ مجددی صاحب دے علم آواز ذوق مزید برکت عطا فرمائے۔ میرے بڑے پرانے دوست جناب ثنا خان رسول ڈاکٹر محمد ثناء اللہ صاحب، آپ نے بڑی شفقت فرمائی، بہت خوبصورت حاضری پیش کی تھی۔ میرا مالک آپ نے صدا صحت و تندرستی والی زندگی عطا فرمائے۔ ساڑھے علاقے دے مشہور و معروف نقیب محمد ارشد صدیقی صاحب، آپ نے بھی کمال پڑھیا۔ چھن چلے گئے ہر واری تیرے کو چلے جانا اے ذہن چ رکھیا کر ہی آجی موسم نہ بیلی۔ اللہ تبارک و تعالی ساڑھے صبحائی نے سلامت رکھے۔ سٹیج دی زینت میرے آقا دے غلام، میرے آقا دے نوکر بیٹھے نے، میرے آقا دی آل قبلہ سید بادشاہ سٹیج دی زینت نے میرا مالک انہاں دی محبت قبول فرمائے۔ قبلہ پیر سید حیدر شاہ صاحب، انہاں دی بڑی محبت ہے۔ اس علاقے جتھے بھی محفل ہوئے بڑی سختی نال انہاں دا حکم ہے کہ منو دسیا کرو میں سرکار دا ذکر سننا ہے، اور بڑی محبت فرما دیں، تشریف لے کے ہوں دیں۔ میرا مالک صدات دا سایہ داتی رکھے مدن فرمائی۔ ساڑھے جامع مسجد عظیم قاری محمد رحمت علی صاحب، آپ بھی تشریف فرمانے سے ٹھیک تھے۔ میرا مالک مزید عزتاں دے نال نوازے۔ مار محمد سرفراز حسینی نے آج بڑا کمال پڑھے ہے، تو پہلی باری پڑھے آسے بڑا دل راضی ہویا ہے۔ میرا مالک کس بچے نو دین و دنیا دیا سب نے متنل مالا مال فرمائے۔ بلکل ان تسی تیار بیٹھے ہو تے ڈیگا میں جڑا کٹا ہے وہ بھی تھوڑا انتظار کر رہے ہیں، ذرا سبحان اللہ کر رہے ہیں۔ ہاں ڈیگا دا جڑا کٹا ہے وہ تھوڑا انتظار کر رہے ہیں۔ آپ سارے ڈال کے سرکار دے لنگر دا انتظار کر رہے ہیں۔ بڑے بخت آنے جے، خدا دی قسمیں بڑے بخت آنے جے، اے لنگر بھی انہوں لبدا ہے جڑا سرکار دا غلام ہوندہ ہے۔ تے جڑے سرکار دا غلام نہیں لنگر انہوں نے آپ پہ نیڑے آؤں نہیں دیندہ، بس دورو دورو ہی اللہ کی جاندے دیکھاں دا دھوم ہی نہیں پنگا انہوں نے جتے پڑی آ جائے نا ختم وہاں دے نا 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 مسلمانوں اے سرکار دا لنگر ماشاءاللہ کسی آکھے آنا سرکار دے لنگر وچ رب رکھیاں شفاما نے راج راج کے تو کھایا کر تیرے دکھ مک جائے۔ لنگر شریف بھی ہے، میرے دوست بھی بیٹھے نے، بڑی مصروف اے شخصیات نے میرے سجے کھبے جڑی عظیم ہستیاں بیٹھیاں نے، انہاں دی محبت ہے۔ طبیعت بھی کافی دنوں تو علیل ہر رات پوری رات جاگنا، دن بھی جاگنا، رات ان بڑے سفر تو آیا، صبح پھر جلو آنے حاضری سی اتھو کہ پھر اتھے صبح کل پھر ضلع گجرانوالے پہنچنے، پھر ادو ہٹ کے پھر سادہ چاہنا ہے، پھر تو سادہ چوکے سیدھا پاک پتر شریف جانا ہے، اتھے حاضری ہے۔ نور
نور پر اور پھر بابا جی نگری چ جانا ہے پھر واپسی جمعہ ہے جمعہ پڑھا کے پھر رات نور شاہ جانا ہے اسی پیر راجن شاہ تے دن رات سرکار دیا نوکریاں نے تے سفر بھی کرنے نے تے میرے برا ڈاکٹر جنگ تو آئیں تے نال ٹیکے لے کے آئے میرے واسطے انہوں نے محفل تو بعد میں نے دوائی بھی دینی ہے کہ جس وجہ تو طبیعت بھی خراب ہے لیکن میں کدی کسی محفل بھی محسوس نہیں کرایا کہ میں بیمار ہوں یا تھکے ہوئے ہیں بلکہ میرے محبوب دا ذکر ہی ایسا ہے جدو بعید ہے نا آپ ہی شفاواں آ جاتی ہیں دو سجن ہیں میرے آج میں تو اندر چھڑا سجن تسی میرے سارے ہی گئے ہو وہ بڑا مہینہ کھنڈی تسی محفلہ تے جاندے ہو ایک باری شان بھی لے جاؤ ڈکی گڈی ہوندی آؤ نہ دو سجنوں میں بھا لیا ایتھوں اسی گئے پہلے امی پور کراس کیتا اتھے پھر اسی گئے دریا دی کدی تے پھر وہ تو ہٹ کے اسی گئے جناب نائی والے تو ہٹ کے سی پتوں کی گئے پتوں کی ہٹ کے جدو واپسی ایتھے آئے نا میرا ایک سجن آکھن لگا جی تو ہٹا ہی جگرا ہے اس آکھیا باس بھائی باس یہ تو ہٹا ہی جگرا ہے ادو گڈی بھی چلانے تے سرکار کا ذکر بھی کرنا تے یہ تواڈیاں محبتاں نے جن رات سرکار دی نوکری تساں ہن جتنا تساں سننا ہے نا اے میاں خرم شہزاد میرا بچہ ہے پہلا میرا مرید ہے تے جتنے میرے بچے نے سارے اج میں نور آصف کے گل کیتی ہے اپنے بال پیارے ہوندے میرے بال نے سارے بچے نے جنہوں میں نو ہاتھ دیتا ہے تو میں اگا بابے فرید نو دیتا ہے میں کہ سائیاں آپ پہ سنبھالی بچے نے میرے انہوں میں جتنا آکھیا انشاءاللہ اتنا پرسان جتنا تو سنیا دیر تو تنگ نہیں کرنا آپ انشاءاللہ چل دیا ایک انہوں میں جو حکم دیتا ہے دو میں میں انشاءاللہ پورے جلدی کر لینا تے سرکار دا سا ذکر کرنا ہے چودھری ساؤنڈ یہ ساڑھا بچہ بڑا پیارا ہے کاشف یہ جدو حکم کریے پیار نہ تشریف لے کے ہوندہ ہے ساڑھا ہر پروگرام فیض پور دا ہے یہ میں سمجھ لوگ بھی ساتھ ہوندہ ہے سیپی ساؤنڈ ہے پیار اللہ یہ ہر جدو صدی ماشاءاللہ محبت کر دینے باقی بھی ایک دو میرے ملنگن دیا لے درویشن دیا محفلہ رہیں دیا وہ بھی انشاءاللہ کاشف ساؤنڈ نے آکے پروگرام کر دینے تسی اب آپ دروشی پڑھو میں نوکری پیش کروں الصلاة والسلام علیکم یا جے تسی اولی بولنے تو میں نے 5 گھنٹے بھی تقریر ہو دی ہے یہ نہ سمجھ آجے ڈاکٹر میرے کھول بیٹھا ہے میں نے پتہ ہے آج اس میں دوائی میرے کرنی ہے تسی ذرا سبحان اللہ اچھی آخری چونکہ آپ میرے گرامہ ایڈا سونا پڑے ہیں نا کچھ بندے ہولی بول دے پہ آئے کوئی نہیں تھوڑا ڈاکٹ کے بولنا ہے نبی پاک دا ذکر ذرا اچھی سبحان اللہ جی میں فیض پورا لے بول دیں اور میں تو کسی پڑھ کے جلوہ نے جامعہ تو میں نا میرے فیض پورا لے ہوندے تو سبحان اللہ چیک کروا کرول جامعہ تو میں نا سبحان اللہ ہوندہ میرے بندے ہو نہیں تھے بیٹے فیض پورا لے تے چاس کر دیتے ایتھے میں اگلے دے پوچھو کہ میں کیا ایتھے میرے سادل ہوں نا میرے مسجد درویش فیض پورا لے جمعے تھے رکھیا سبحان اللہ کیڈی آن دے میں تو اڈیاں دھوما پورے ملک چھپائی پھرنا بچی ہو جے فیض پورا لے سبحان اللہ آن دے دینا کائنات ان میں سندا نہیں جے دی ذوق نہ تسی آن دے ہو اس سے ذوق نال بولنا ہے تھکڑا نہیں ذرا اونچی بولو سبحان اللہ جیندے رہو بستے رہو سلامت رہو یہ بھی پورے ملک جگہ جگہ دا پانی پینے لے شخصیات بیٹھی ہیں ان پتہ لگے نا جدو گھر دے وچ بندہ پڑے پتہ تو ادو ہی لگتا ہے نا اور پوری محفل ہوئی ایک بندہ بھی نہیں اٹھیا عاشر صاحب ان اتنی محبت ہے کل پھر محفل رکھ لو کل پھر انجی ہون گے یہ پڑھیا ہوئے گا مجمع جمعہ تو سن کے رات محفل ہوئے پھر بہ جاندے ہر ساڑی محفل یہ سارا پنڈ دا مجمع چند دوست باپ میاں صاحب دے بھائی تے عزیز و خارب رشتہ دار بارو آئے باقی سارا مجمع میرا ہے جمعہ دا ہی ہے ہر جمعہ تو بھی سن دینا ہر رات بھی سن دینا نال بھی محفلہ سن دینا دی محبت ہے ذرا تسی دروشی پڑھو میں نوکری پیش کرا الصلاة والسلام علیکم یا الحمدللہ والصلاة والسلام على
الأنبياء أفضل الأنبياء أفضل الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما لب کھولو اچھا بولو الصلاة والسلام میرے آقا صلی اللہ علیہ وسلم دا مٹھا مٹھا فرمانے جدے اتے سالا پکا ایمانے جڑا نہ منے بے ایمانے او بندہ بولے جدے منہ زبان میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمان میں جاوہ قربان میرے آقا فرمان نے جڑا بندہ ایک دہاڑی دی اندر 50 مرتبہ میری ذات درود پڑے گا حشر والے دن میں محمد خود نال مصافہ کرنا میرے آقا فرمانے جڑا بندہ زیادہ درود پڑے گا میں محمد زیادہ نیڑے ہو جائے گا میرے آقا فرمانے میں جڑا بندہ درود پڑھن والا ہوئے گا اتنی دیر پہ موت نہیں آئے گی جنی دیر پہ میری زیارت نہیں کر لے مل کے بولو الصلاة تیرا کام میں تیرے کی گمایا ہاتھ کھڑا کر کے جھنڈا بنا کے پتا چلے میں نے جاگ جمعی تھی ہو تیرا کام میں تیرے حشر وچ ڈولے اوتھے وی ایو ہی بولے تیرا کام میں تیرے کی گاواں یار لا تیرا میلاد میں کیوں نہ مناواں رسول
سرکار نہ دیکھے میں کیڑی سے جو تیرے نئے سجاواں اللہ تبارک و تعالی جل شانہ امن والہ دی حمد و ثنا سب تعریفاں میرے اس مالک دیا جیدا کو شریک نہیں میرے کریم اللہ دی حمد و ثنا تو بعد درود پر نور شافعی یوم النشور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے بھی کس پناہ بارگاہ دے اندر ہدیہ درود پیش کرنے ہیں زہرہ دے بابا کعبہ دے کعبہ قبول فرماؤں میرے بھائیو بزرگ و دوستو میں اللہ دا قرآن پڑھی ہے اور جس دے اندر میرے کریم اللہ نے اپنے یار کو تمام عالمین واسطے رحمت بنا کے بھیجے آئے ذرا سبحان اللہ اچھا بلکل میں توڑا بڑا احساس ہے بڑے تکڑے بندے ہو بس سنیا جے چند منٹ میں اللہ دا قرآن پڑھ کے توڑیاں سماعتہ دی نظر کر رہے ہیں کہ بے نیاز مالک نے ارشاد فرمایا کہ میں اپنا یار رحمت للعالمین بنا کے بھیجے ہے بس ایک دو جملے سمجھو پھر میں کہ بات نو بڑھانا چاہنا آقا دے غلامو جدو بھی کسی نبی تے اوکھا وقت آ گیا امت نافرمانی کر چھڑیاں اس نبی نے اللہ دی بارگاہ چاہ کیا یا اللہ مینو نہیں ہو مندے انہاں تے عذاب بھیج میں قرآن اچھ پڑھیا ایک نبی نے پتھران دا عذاب منگیا او دی ساری قوم تے پتھر آئے ساری قوم لوٹ تباہ و برباد ہو گئی پھر ایک نبی نے قوم سمود تے قوم عاد واسطے دعا کی تھی یکدم قوم عاد تے قوم سمود تباہ و برباد ہو گئی مسلمانوں ذرا توجہ کرے آجے تے سبق سنے آجے تے دل دی تختی تے نوٹ کرے آجے پھر جناب ایک نبی ایسے آئے انہاں کیا مالکہ اے نہیں ہو مندے میں 950 سال انہوں آکھیا بندے دے پتر بڑھو اے نہیں بڑھے پھر یا اللہ انہوں دا کار انجدہ علاج اللہ فرمایا تو اپنے واسطے بیڑا بنا دے جڑے تیرے ہو گئے ہو بچ گئے ذرا جاگیا جے تھوڑی جی تبہیر سنیا جے جڑے تیرے ہو گئے نا ہو گئے بچ باقیاں نال میں موکل آنگا 80 بندہ 950 سال دی تبلیغ دا سلا 80 بندہ
اور ذرا تسی توجہ کرو گے تو گل سمجھ آئے گی نا 950 سال لوکاں نوں ترسو تبلیغ کیتی 80 بندے نے مگر نیتی بیڑے چ بہ گئے سجنوں توجہ کریا جے تے میں پڑھیا جے قرآن پاک دے اندر اے اللہ دے نبی نے بیڑا بنایا 80 بندے اندر پائے باقی ہر چیز دا جوڑا جوڑا رکھیا جانوراں دے جوڑے بھی وچ رکھے اس بیڑے دیاں 3-4 چاواں بنائیاں ہن میں اگر پورا بیڑا پڑھا نا تے پھر اس تے گھنٹہ لگ جانا ہے کہ بیڑا کیویں بنیا تے کدوں ٹریا وہ سارے کافر رکھن ایڈا بڑا بیڑا اے پہاڑاں تے چلے گا اتنا پانی کتھوں آئے گا اتنا ریت دے ذرات نے ٹپے نے اتنا پانی کیویں آئے گا ہن نوح علیہ السلام آکھیا یا اللہ کھل یا اللہ کھل یا اللہ کھل آواز قدرت آئی بس اپنے نو اندر بہا بیڑے دے اندر تے میرا عذاب آ جائے گا یکدم ایک تندور وچوں پانی نکلیا میں اس تندور نوں ویکھ کے آیا شہر کوفہ دے اندر وہ تندور ہے جامع مسجد کوفہ دے سین وچ ایتھے تندوری ہی وچوں پانی نکلیا پوری دنیا تے پھیل گیا ہواواں چلیا طوفان آئے ساری دنیا غرق ہو گئی تباہ و برباد ہو گئی شکا پتر نبی دا پہاڑ دی چوٹی تے چڑھیا ہن جدوں پانی چڑھیا نا تھلوں دی او دے پیراں تک آ گیا اس کے ماریا گیا ہن تے اے پانی آ گیا یہ پہاڑ دی چوٹی تے چڑھ گیا پھر او دے گوڈیاں تک پانی آ گیا ادھر کولو بیڑا پیا لگدا ہے ذرا سنیا جے میں تانوں اج ایک بڑی بڑی دلیل دے کے جا رہا شکا پتر نبی دا ادھروں پہاڑ تے پانی چڑھیا ہے اے سٹیج والے توجہ کریا جی پانی جدوں آ گیا نا او دے گلے تک اس ساد ماریا کولو بیڑا لگیا ڈوبدا ساد مار کے ابا مینوں بچا دے اولاد دی اولاد ہوندی ہے اللہ دے نبی نے وچوں سن کے نا آواز آکھیا یا اللہ میرا ہی یا اللہ میرا ہی یا اللہ میرا ہی اللہ فرمایا نو تیرا ہوندا نا تیرے نال ہوندا ہن توجہ کریا جی ذہن آگے رکھیا جی نوح علیہ السلام آکھیا میرا ہے اللہ فرمایا نہیں تیرا ہے جیڑا تیرے نال ہے اگر اے تینوں نہ مننے اے سچا پتر نبی نو نہ مننے نہیں آلے تسی ہیٹھا مدے ہو سچا پتر نبی نو نہ مننے ابے نو نبی نہ مننے اللہ خرق کر دیندا ہے کہ کتھوں دا رہن والا کالے رنگ دا بلال ہوئے نبی نو مننے سجنوں آقا دے غلاموں سرکار نال پیار کرنے والوں ذرا بات سنے آجے ہن آواز قدرت آئی اینو میں نہیں چھڑنا نال سی نوح علیہ السلام دی بیوی بھی اور سجنوں نال سی نوح علیہ السلام دی بیوی بھی وہ بھی غرق ہو گئی بیٹا بھی غرق ہو گیا اللہ نہ منی ساری دنیا تباہ و برباد پھر ایک نبی آئے انہیں کہا یا اللہ انہوں نے گھر عذاب ڈڈواں دا عذاب آیا پھر ایک نبی آئے انہیں کہا مالکہ نہیں ہو مندے مچھران دا عذاب کھل ہن دعا کی تھی حضرت جناب حضرت ابراہیم علیہ السلام نے یا اللہ کھل نبرود دی فوج دے ہوتے مچھران دا عذاب مچھر آگے 440 فیل پر شریف نال تعلق رکھن والے ہو گرد و نواز چکاؤن والے ہو اللہ دا خلیل اللہ ہے ایک خلیل اللہ ہے جناب دا یا اللہ کھل مچھر آگے مچھرانے آگے ساری قوم تے رہ کے جسم دیا بوتیاں نوچ کر دیا ہڈیاں کر گیا ساری نمرود دی فوج مار گئی لنگڑا دیا مچھر نمرود دے ناک چ داخل ہویا لتر مرام مرا کے کھلے مرام مرا کے اللہ نے نمرود نو مرا چھڑیا عذاب آ گیا سجنا توجہ کری ہن ایک اور نبی آ گئے انہاں کہ مالکا انہاں میری نہیں منی انہاں لوگ بندر بنا دے اللہ قرآن فرمان دے میں بندر بنا چھڑے بندے اللہ قرآن فرمان دے میں خنزیر بنا دیتے بندے جنہ میرے نبیان العادہ دایا جنہ میرے نبیان نہیں منیا حضرات محترم توجہ کریا جی کسی نے طوفان دی بارش کسی نے ڈنوان دا عذاب کسی نے جناب علی ہوامان دے طوفان کسی نے زلزلیاں دا عذاب کسی نے پتھران دی بارش اور تیرے تے میرے قریب مصطفیٰ آئے کیف دی والی ہے پتھر مار دے پہ انسان میرے قریب مصطفیٰ بیٹھے اللہ فرمایا جبریل جلدی کر یار کو لو پہنچ اشارہ کرے اسی تمہیں پہاڑ چکے دی وادی تے
کے سوچ لیں جبریل آ گئے میرے آقا کھول میرے آقا فرمایا جبریل میں تے رحمت للعالمین پڑھ کے آیا سجنوں یہ جے میرا نبی یہ جے میرا نبی یہ جے میرا نبی میرے نبی یہ نہیں آکھیا یا اللہ کاکھ نہ چھاڑ انہاں سارے دا رگڑا کٹ نہیں میرے کریم مصطفیٰ نے فرمایا نہ سونا انج نہیں مالک مہربانی کرنا یہ نہیں مندے کوئی گل نہیں یہ نبی اولاد مننے گی یہ نہیں مندے کوئی گل نہیں یہ نبی اولاد مننے گی یا اللہ رحمت کر یا اللہ رحمت کر یا اللہ پیار کر انہاں یا اللہ محبت کر انہاں اور نبی پاک واسطے پانی بند کر دیتا گیا مکے دے اندر پائی کاٹ کر دیتا گیا اوچریاں سٹیاں گئیاں سرکار نو پتھر مارے گئے سرکار نو تکلیفاں دیتیاں گئیاں ہی دے قاتل بھی مکے دے اندر موجود اے میرے کریم مصطفیٰ دے چاچے دا کلیجہ کٹ کے زندہ نامی عورت چبا گئی لیکن میرے کریم مصطفیٰ نے کہا یا اللہ نہیں کچھ نہ آکھی میں رحمت للعالمین بن کے آیا سجنہ توجہ کریا جی ہن مکہ کیے بس میں کل چھیڑ دی میرے آقا دے آن تو پہلے پورے مکے دے اندر جتھے کوئی بچی جم جائے پیدا ہو جائے بچی پھڑ کے انہوں زندہ دب دیتا جاندہ ہے ادا گلا کھٹ دیتا جاندہ ہے اس بچی نو مار دیتا جاندہ ہے میرے آقا دے غلاموں ہن میرے کریم مصطفیٰ دے آن دا ٹائم ہویا مکے اندر جڑے کام ہوتے ہیں توجہ کرے جے توجہ مکے دے اندر بڑھڑے ماں باپ نو منڈیاں جا کے بولیاں لوا کے بیچ دیتا جاندہ ہے مکے دے اندر ماں تے بہن دی کوئی عزت نہیں باپ دی کوئی عزت نہیں دھیاں دی کوئی عزت نہیں ہن اللہ نے فرمایا جبریل ہن میں یار کھلا مکے آؤ توجہ کرو جو میرے آقا نال پیار کرنے والے سرکار دے غلام ہن میرے کریم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آمد رہی ہے شروع ہوگی بات توجہ کرے آج سجنہ والے ہو آج بڑا معاشرہ خراب ہو چکا ہے آج جنابی علی دھیاں نو طلاقاں دے دتیاں جاندیاں نے کہ تیرے وچوں بچیاں پیدا ہوندیاں نے بڑے بڑے کیس میرے کول آندے نے فیاض پر جمعے تے کدی کو دھی آ کے آندی ہے کہ میرے تے بچیاں ہوئیاں میرے خامد نے مینوں طلاق دے دتی سجنوں نا دھیاں رب دی رحمت ہوندیاں نے دھیاں رب دی رحمت ہوندیاں نے میرے آقا فرمایا جنے گھر دھیاں نہ او دے گھر اللہ دی رحمت نہیں ہوندی جدے گھر بیٹا نہ ہوئے او دے گھر اللہ دی نعمت نہیں ہوندی دھیاں اللہ دی رحمت ہوندیاں دھیاں والے توجہ کریا جے آج کدے بھی اس معاشرے دے وچ سوچ نو چینج کرنا پہ جائے گا دھیاں دین والا بھی اللہ پتر دین والا بھی اللہ دھیاں دے تے میرا اللہ دیندا جے پتر دے تے میرا اللہ دیندا جے جدوں دھیاں پیدا ہو جان پھر انہاں نوں جناب دکھ دی نظر نال نہ ویکھیا کرو تکلیف دی نظر نال نہ ویکھیا کرو گھٹیا نظر نال نہ ویکھیا کرو کیونکہ میرے آقا تے چار بیٹیاں نے توجہ کرے آج میرے کریم مصطفیٰ دے نہ کرو میرا بیٹا میاں خرم شہزاد اندر جی واقعہ پڑھی آجے سنو میں پر واقعہ سنا میرے آقا دے سامنے میرے آقا دے ایک بڑھڑا صحابی ہے بازار میں چل دا یوں دے پیر زمین پہ رکھ دے اگوں میں خدائے پھر پیر رکھ دے پھر اگوں میں خدائے بار بار پیر رکھ دے آدھا تھلے کیڑی نہ آ جائے پیر تھلے کاری صاحب کیڑی نہ مر جائے اے صحابی رسول انج تردائے ہوں گائے اگوں میرے کریم مصطفیٰ دی بارگاہ میرے آقا فرمایا انج کیوں ترنے آدھا لج پالا جدن کلمہ پڑھیا ہے تیرا غلام بنیا تیرا نوکر بنیا تیرا
ادو تمہیں انج ٹرنا میرے پیر تھلے کیڑی بھی نہ مر جائے اے جے میرے آقا دی رحمت غلامان بھی یہ درس دیتا ہے کہ تے تھلے پیر دے آقا کیڑی نہ مر جائے سجنہ توجہ کرے آگے یہ میرے کریم مصطفیٰ دے یار میرے آقا دے سامنے بہ گیا عرض کرنا سونیا جدو کلمہ نہیں سی پڑیا حالات بڑے مارے سن مکے دے اندر جہالت سی مکے دے اندر بے حیائی سی مکے دے اندر بڑے ظلم ہوندے سن میرے آقا فرمایا کی ہویا ہے آدھا اللہ جبالا ایک میں بڑا بڑا ظلم کیتا ہے میں بھی پچیاں زندہ دبداشا مکے والیاں میری ڈیوٹی لائی ہوئی سی تو پچیاں زندہ دب دینیاں اگر میری برادری محلے دے اندر اگر کوئی بچی جمعے میں لگا جانا جا کے میں بچی نو چک لینا تیاں والے توجہ کریا جے تین میں چک لینا او دی ماں دیاں آنکھیں نکل جانیاں او دے باپ دے اتھروں نکل جانے لیکن میں نے آج رونا کہ بچی چک لے میں بچی چک لینی تے جا کے زندہ دب دینی بچی دیاں چیخاں نکل جانیاں تے میں اپنے مٹی پا کے آ جانی پورے مکے دے اندر میں انجو دے کم کردہ رہا لیکن میرے گھر بھی بچہ یا بچی ہونے والی سی میں اپنی بیگم نو کہہ گیا بچہ ہوئے تے رکھ لمیں بیٹی ہوئے تے زندہ دب دیں اے 440 والے قید پر شریف والے ذرا توجہ کریا جے ہونو جناب چلا گیا سفر پہ واپس پڑھ دیا کئیاں سال بعد گھر آیا نے کنڈی کھڑکائے دروازہ کھلائے اندر ایک بچی نکے نکے قدم آرال پر دی پئی اس میں کیا انج لگ رہے جی میں میرا پاپا لایا تھی قریب ہو گئی انہیں آکے اپنے باپ نو جفی پال لئی آدھے سونے منو رحم نہ آیا میں کس کے تھپڑ ماریا پیشاں ہو کے ڈگ پئی ڈگ کے اٹھ کے پھر آئی قدمہ دی اندر آدھی بابا آلوے اپنے پاپا نو دسانگی تو میں نے تھپڑ مارے آئے اینی دیر ادھروں ادھی بیگم بولی آدھی اینی کیے ای تو تیرا بابل جنہیں آج تینوں تھپڑ مارے آئے ہم نے آپ توجہ کرے آج اندر داخل ہویا آجا میں پانی نہیں پیتا میں نے سفر دی تھکاوٹ ہے میں تھکاوٹاں ساریاں دینا بھول گیا میں اپنی بیٹی نو چک لیا نال میں رسی لے لئی نال میں کئی لے لئی سجنہ توجہ کرے آج اے سرکار دا صحابی کہندے حالے کلمہ نہیں سی پڑیا نا سونیا تیرا غلام نہیں سبڑیا بس میں تے ٹر گیا لے کے اپنی بیٹی نا رستے اندر جا رہے ہیں نکے نکے ہاتھا نال بن کے آدھی بابلا نامار تیاں نو ماری ڈالنے تیاں نو دکھ نہیں دے بھی دے تیاں نو تکلیفاں نہیں دے بھی دیا سجنوں توجہ کرے آئے او بچی ہوئی جاندی ہے آندہ سونیا میں نو بڑا دکھ نہیں آیا میں نو کوئی رنج نہیں آیا میں نو کوئی غم نہیں آیا بس میں چلدا گیا بلال دی اندر میں نو سارے مکے والے آدھن جلدی کر دھیر دب کے آ جاؤ سارے آدھن جلدی کر دھیر دیر توٹے کر کے آ جاؤ سجنوں اے حضور دا صحابی آمد میں کلمہ نہیں سی پڑیا نا سونیا بس میں نکلیا میں اس جگہ پہ آیا جتھے بچیاں دبدا سا میں اتھے ٹویا کڈنا شروع کیتا کئی نال میں ٹپے مار دا گیا اور اگلے چولے تے تڑپ جاؤ گے پھیل پر والے جدو حضور دا صحابی اندر سونیا میں نو پسینہ آ گیا نکے نکے آتھا نال پوچھ کے آندھی بابلا تھک گیا بابلا تھک گیا ہے لیکن میرے کریم مصطفیٰ دنو کرو حضور دا او صحابی آندہ کہ میں نے پسینہ پونج دیئے تو میں پھر بھی رحم نہیں پہ آیا ہوں بس میں گڑا کھود دا گیا پھر میں رسی لے لئی مودے ہاتھ بن دیتے مودے پیر بن دیتے
وچ کڑ دے کھڑی کر دی تھی میں تھلوں مٹی پانی شروع کی تھی وہ دے پیرا تک مٹی آ گئی سٹیج والے ہو قبلہ شاہ جی اللہ تھوڑے تھو قبول فرمائے اور دھیا والے ہو توجہ کریا جے یکدم ایویں جناب مٹی پہندی آئی ہے وہ دے جدوں گھوڑیاں تک مٹی آ گئی یا لیے بابلا چھڑ کے چلا جا جنگل دے جانور کھا جان گے اپنے ہاتھی دھیاں نو دبی دال نہیں اپنے ہاتھی دھیاں نو ماری دال نہیں اور سجنوں توجہ کریا جے اے حضور صحابیاں دا میں کلمہ جو نہیں سی پڑھیا لج پالا حال تیری غلامی دا پتہ نہیں سی پایا پھر ہویا کہ جدوں میں مٹی پاندا گیا اور روندی گئی آخر کار او دے گلے تک مٹی آ گئی پھر بھی میں رحم نہ آیا پھر میں مٹی پاندا گیا اور آج ذرا دیکھو نا صدار دے اندر اے بال بچی اولاد اے پتر تے جائیداد نال پیار کر دے جے کیاں ماں پیو نال پیار کر دیا جے اولاد دی نظر مال وال ہوندی جے لیکن دھیاں دی نظر ماں باپ وال ہوندی جے مسلمانوں میں دیکھے اپنی لائف دی اندر اور میرے کل ایک میرا دوست آکھن لگا قاری صاحب میرے واسطے دعا چکرو پتر میرے مر جان تھیاں میریاں جیندیاں رہن میں آکھیا کی ہوئے بابا انجدیاں گلہ نہ کر آجا میں طرف جانا میں پانی نہیں دیں دے میرے حکے پانی دا خیال نہیں رکھ دے جدوں بھی آندے تے میرا لڑ دے پھر دے لیکن جدوں بھی تھیاں آندیاں نے آکے میرے قدم چھبے جاندیاں نے کوئی بھی میرے پیر دباندی ہے کوئی بھی میرا متھا چمدی ہے کوئی بھی آکے میرے جناب خدمتہ کر دی ہے اس بات میں آنا میرا تے پتر دائے ہوندے میرے تے تھی ہندی اس بات میں میاں شادی بولے آپ فرمان نے تیاں لے ذرا سبحان اللہ کھو رہی آگا تیاں لے پردیس و بابا چپ کر لینا وہ کچھ نہ کہنا دیا دیا تقدیر چپ کر لینا کچھ نہ کہنا دیا دیا سیانال لکھدن گیا ٹوٹ گیا لے بنگا ماں ہندی تے ہور لدے کنا کیوں منگا ماں ہمیں تے اور لدے ویرا کنا کیوں منگا سجنا اتیاں نے پرائے تھن تو واری موڑیاں تے چپیاں جاندیاں ایک واری اپنے بابل دے ویڑے وچوں ایک واری اپنے خامن دے ویڑے وچوں دونوں واری کندھیاں تے نہ دی ڈولی چکی جاندی ہے توجہ کریا جے ایک وار ڈولی تے
اندر سرخ جوڑائی ہوں تو جیوال سفید جوڑائی ہوں دو باری انہاں دی ڈولی جاندی ہے توجہ کریا جے میرے آنکھوں میں پیارے کرنے والا لکھن والے بڑا سونا لکھیا ڈولی والے ڈولے لے جانا میرے بیٹھا بٹھایا رہ جانے ایک زندگی ہے پانی دا بلبلا انہیں پیندیا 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 ٹر جانا تماشنے والے میرا بھیا بلایا رہ جانا ڈولی والے ڈولی نو بلے جانا میرے بیٹھا بٹھایا رہ جانا کدے کڑیاں نے کدے پٹولے نے کدے چنجات کدے ڈولے نے ڈولی والے ڈولے لے جانے میرے بیٹھا بٹھایا رہ جانا پھر میاں صاحب بولے آپ فرمان نے جیسے تم پہ اور سنی جانے ہو سبحان اللہ بھی آکھو جیسے تم پہ گڑتی پائیے اور تم پہ نال پانی جڑے آئے میل محمد اوے آڑ مکھانی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ میرے آقا دے غلام سرکار میں پیار کرنے والا رات اس ٹائم میں سرکار دے ذکر سننے والے اور توجہ کرے آجے میرے کریم مصطفیٰ دے ایک صحابی اس صحابی میں پردہ پہ آجے توجہ کرے آجے جنہیں اپنی بچی زندہ دبی ہے ایک ہو بھی صحابی ہے جنہیں شادی ہوئی دیکھیں میں شادی ہوئی آتے موٹیاں پینی آیا کہ انہوں نے پینی آیا کھل لگی آیا اپنی مانو مکہ دی منڈی چلیچ کے آجا پکڑی ہو گئی ہے آجا میں حالت جناب علی چھوڑا کلمہ نہیں سے پڑیا آجا سونیا میں گھروں مانو چک لیا درد والے توجہ کھڑے آجے کہ صحابی رسول اللہ نے کلمہ نہیں سی پڑھیا نا میں اپنی ماں نے گھروں چک لیا میں لئی جانا ضعیف العمر ماں بولی آدھی وے پترا کی دے دئی جانا اماں میں تنو لئی جانا تو ہن میرے کام دی نہیں گئی میں تنو مکہ دی منڈی چلے چڑھا چکھرویا آگے شجروں مارو پئی ماما والے بیٹھے توجہ کرے آجے انج دے حالات میں پورا مکہ پڑا رات بیت جائے صحابی رسول اگر میں ماں چک لئی سارے میں پیچھے تھپیاں دن نے چنگا کا میں چھیتی جا دی بولی لوا دے میں مانو لے آکے رکھیا مکہ دی منڈی دی اندر کھوٹے پیسے آنال میں ماں دے
छिड़के लभे मैं अपनी मां बेच दी मैं पैसे लेके पियाउना ते मां दी आह निकली रो के आंदी है कदों आएगा जदों मावां नूं इज्जत मिल जाएगी जदों आसमान तू जन्नत चुक के मां दे पैरों थल्ले रखे इंजनी जरा हाथ चाह के सुभान अल्लाह को यार असीधी हाथ कड़ा बाप मुखारा चीज़े बोले सलाम भैया मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मारे कि बला ओ माई रो के आंदी मामा वाले बैठे हो तवज्जो करे अजे मां तेनो महीने चांदी है पेट दे अंदर फिर तेनु सुके ते गिले ते सुके करदी रहंदी है सारी रात सर्दी दे उच्च तेरे पारे नाल जगांदी है अद्धी राती अज तो पानी मंगे ते बीवी नूं गुस्सा लगदा है लेकिन तू सारी रात मां नूं तड़पाना है मां ने तेनू कदी अफ नहीं की कदी सी नहीं की तेन बीवियां दे आखे लग के साहबी रसूल आने कलमा बाच पढ़िया सी ये आंदा लजपाला मैं टुरिया लेकिन मैनू कुछ ना होया मैनू ठूटा आया हण तड़प जाओगे मैनू नहीं पता तुसीं बोलोगे या सोचोगे ऐसे सजे को लैके आखिर वाले दोस्त तक इधरों ठूटा लगा मां विक्की होई मां बोली या अल्लाह मेरे पुत्र दी खैर करे मियां शाह बोलिया फरमांदे ने मन्ने नूरा से हाजिर साहब अल्लाह तुम्हारी मोहब्बत कबूल फरमाए मन्ने सब जग मन्या सजनों मक्के दियां मंडियां दे अंदर बोलियां मावां दियां बोलियां लगियां हुई सन हर पासे जनाब कुफर ते जहालत दा दौर सी हुण अल्लाह ने फरमाया मैं यार खलना तवज्जो करे आज बस मैं बात कंप्लीट करा अगला तवज्जो करे आज अगली बात वाला मत बात खत्म आका दे गुलाम सरकार ने प्यार करने वाले और जनाब साहबी रसूल अल्लाह ओ ती सामने इथों तक मिट्टी आ गई ते मैं वेखी जाना हुण मैं टप्पा सुटना सिर हिला देंदी है मिट्टी डग जांदी है मैं कपारी जिहा पत्थर चाया ओदे सिर विच मारिया मैं पत्थर चाया दिल ते हाथ रख के जुमला सुनिया जे अगो ती आदि नाम इते छड़ के चला जा जंगल दे जानवर खा जाएंगे अपनी हाथी एडा जुल्म ना कर लेकिन मैनू रहम ना आया मैं भारी पत्थर मारिया ओदियां चीखां निकल गई अज भी मैं जदों सौना ओदियां चीखां मेरे कन्ना तक आउंदियां ने रो रो के आंदी है कदों आएगा जदों औंदियां नाल पहला ऐलान करेगा मक्के वाले जिदे घर अल्लाह दो बेटियां ने उन्होंने परवरिश अपने पुत्रा तरह करे उन्होंने हक अदा करे फरमाया अना फीकी फिल जन्नती मोहम्मद दा जन्नती गवाही बन जाए फरमाया
جدو جنتیاں آ کے بشارت دے گا سجنوں توجہ کرے آج ادائی اکھل بھی کہنے لج پالا میں قدم رکھدا آج کیڑی نہ مر جائے کیونکہ اتنا نرم دل ہو گیا کیونکہ تیرے نال میں پیار ہو گیا میں تیرا کلمہ پڑھ لیا بس لج پالا ہون میں تھوڑا غلام ادھر او جن ماں بیچی وہ بھی میرے آقا دے قدمہ دے اندر آ گیا آدھا یا ساتھ ماں پیو بھی بیچے میں لیکن ہون تھوڑے قدمہ دے اندر آ گیا میرے آقا فرمایا سن سن توجہ کرے آجے میرے آقا فرمایا سن لو تو آٹی ساری زندگی دیا نفل نمازہ عبادتہ ایک پاس سے تو آٹی ماں دی دعا ایک پاس سے ذرا اچھی بولے آجے سبحان اللہ یار جڑا مانل پیار کر لے ہاتھ سیدھا کر دے سبحان اللہ اور اچھی بولو سبحان اللہ خدا دی قسم جدو ماں مر جائے میں نے کیا ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش میں نے ایک بار کہا تھا مجھے ڈر لگتا ہے میں نے ایک بار کہا تھا مجھے ڈر لگتا ہے سجنوں ماں بڑی شہد نوجوانوں آج دی میں اپنے سبق لے کے جایا جی ماں دی منیا کرو بیوی دی گھٹ منیا کرو وہ سجنوں ماں دے پیرا تھلے جنت لے بیویاں تے پھر بھی بیویاں لیکن ماں نہیں جی لبدی کسے بڑی گل کی تیسی کیا کسی کو گھر ملا کسی کے حصے میں کوئی دکان آئی میں گھر میں سب سے چھوٹا تھا میرے حصے میں میری ماں آئی ماما والے بولو سبحان اللہ یار میرے حصے میں میری ماں آئی خدا جی قسم اٹھا کے کہنا میں ممبر رسول دے بیٹھا جو کچھ بھی ہے بس پیچھے ماں دی دعا کافی دن ہوئے سن ملے نہیں سن اگلے دن سپیشل گیا ماں دے قدمہ دے وچ جا کے ڈگ کے میں جناب چومے پیر میں کہ اماں رانی بڑی دیر ہو گئی ہے بس دن رات سفر نے آ نہیں سکیا معافی نہیں میں قدمہ چڑھے کے چومے خدا دی قسم اگے طبیعت کدی کدی خراب ہوندی سی لیکن جدو پیر چومے میں پھر برکتہ آ گئیاں رحمتہ آ گئیاں ماں دے ہاتھ اٹھ گئی اللہ خیر کری کل دی دہاڑی چ میں جناب 15 منٹ گڈی سو کے چلا گیا روڈ دے اوتے میں جھنگ جا رہا سی مراست کو میں گڈی چل دی گئی میں ستا گیا 15 منٹ اگر کوئی حادثہ ہو جانا میں کہنا نا ماں دی دعا پچھو ماں دی دعا آپے گڈی چلی جاندی آپے لوگ آئے جاندے اس بات میں نہ سن لو یہ وظیفہ پکا لو تار دے دیا نے دعا ماں دیا تار دے دیا نے دعا ماں دیا عظمت پتا چلے میں تسی جاگ دے پہ تار دے دیا نے دعا ماں دیا تار دے دیا نے دعا ماں دیا ہاتھ سیدھے کھڑے کرے آجے سیدھے کھڑے کرے آجے تار دے دیا نے دعا
حالات چینج ہو جاندے سٹے کہ ایسے بندے بیٹھے جے میں ہونے اشارے کرتا جا انہاں تو پوچھ لیا جے جدو ماں ٹر گئی گھر اندھیرا ہو جانا ادھر بیٹھا جے حاجی واسن ادھر بیٹھا جے میاں خرم ادھر بیٹھا جے قاری رحمت علی ادھر میرے بھائی جان بیٹھے جے ادھر ساریاں تو پوچھ لیا جے جدی ماں ٹر جائے گھر دی کیفیت کی ہوتی ہے جدو بندہ تھک چھوڑ کے گھر آوے تواڈے وچ بھی ایسے بیٹھے ہون گے جنہاں دیاں ماواں ٹر گئیاں خبراں وچ جدو تسی گھر آندے ہو دروازہ کھول دے سو ماں آدھی سچ بسم اللہ پت جی آیا پھر گھر دی کیفیت کی ہوتی ہے سارے تھکیڑے لے جاندے قبلہ شاہ جی جدو ماں دے متھے بندہ لگ جائے میرے بھائی اقبال میلا صاحب جدو ماں دے بندہ متھے لگ جائے تھکیڑے اتر جاندے رب دیاں رحمت آ جاندیاں نے گھر دے اندر جدو ماں نہ ہوئے تے پھر آکھنا پیندا تے لکھنا پیندا ہے تر گئی دے ستھکڑے مائے سمجھے ہو گئے ویڑے مائے تر گئی دے ستھکڑے مائے سمجھے ہو گئے ویڑے مائے موڑنا لبا میٹھا پانی موڑنا لبا میٹھا پانی لکھا کھونے گیڑے مائے سمجھے ہو گئے ویڑے مائے سمجھے ہو گئے ویڑے مائے قبلہ جناب نور آزم حاجر صاحب ڈاکٹر ثناء اللہ صاحب قبلہ قاری مجددی صاحب اور رحمت اللہ مجددی صاحب سارے انہوں نے مگر ماں دیاں دعاواں دے مووی والا کھلوتے تمام دی دعا نال کھلوتے سون والا بھائی کاش بیٹھے تمام دی دعا نال اسی سارے بیٹھیاں تمام دی دعا نال اے بچہ فروخ بیٹھے یدی ماں ہسپتال گئی بچے نے چہرے دی رونقاں اٹھی ہوئیاں سن میں گیا میں کیا گھبرانا اللہ کرم کر دے گا جدو ماں بیمار ہو جائے خدا دی قسم پتراں دیاں چیخاں نکل جاندیاں تو جدو ماں ٹر جائے پھر کیوں نہ آکھیے اے دیاں بچہ جنامیاں خرم شدار آج اکھاں چھت ہو پیا بگانے اے ماں نال بڑا پیار کردا سی آج ماں دی یاد آئی ماں نظر نہیں پیوں دی سجنا تواڈیاں جنہاں دیاں چیندیاں جے ماواں میں ہاتھ تے نہیں کھلوتا ماں دے پیر چومے کرو باپ دا متھا چومیا کرو رب بھی راضی ہے مدینے والا بھی راضی ہے پھر کیوں نہ آکھا ٹر گئی دے ستھکڑے مائے سمجھے ہو گئے ویڑے مائے ٹر گئی دے ستھکڑے مائے سمجھے ہو گئے اہل سمیت دی نظر جملہ کرنا چاہنا بڑا سادہ جا جملے شاعر بیٹھے ہو توجہ کرے آجے بج گئی چاہ وادی چاٹی بج گئی چاہ وادی چاٹی کھڑ گئے مکھن پیڑے ماں
چپ جئی لگ گئی شارے گھر چپ جئی لگ گئی شارے گھر کون کہانی چھیڑے مائے کون کہانی چھیڑے مائے سنجے ہو گئے میرے مائے کون کہانی چھیڑے مائے کون کہانی چھیڑے مائے سنجے ہو گئے میرے مائے کنوں حال سناوے فخری کنوں حال سناوے فخری کون سنے گا چھیڑے مائے تر گئی دیش کیڑے مائے سنجے ہو گئے میرے مائے سجنوں صحابی رسول اللہ ماں میں چایا آقا فرمایا اے ماں والے بیٹھے ہو توجہ کرے آجے اے بچہ آیا دی ماں وٹر گئی حاجی علی رضا دی سجنوں ماں والے بیٹھے ہو جنہ دیا زندہ جن بینت پیا کرنا بس قدر کریا کرو پیر چمے کرو اگر باپ زندہ ہے باپ دی خدمت کرو ماں زندہ ہے ماں دی خدمت کرو آج دی اس محفل دا یہی درس ہے حضور دا صحابی اندہ بس ماں بیچ کے آ گیا پتہ نہیں سی سرکار فرمایا کوئی گل نہیں تو جاندہ میں اپنی دھی قتل کر کے آ گیا سرکار فرمایا بیجا کوئی گل نہیں انہوں کلمہ پڑھو انہوں کلمہ پڑھیا فرمایا تسا میرا کلمہ پڑھے آئے اچھی بولو سبحان اللہ یار انہوں میرے آقا آگئے میرے آقا آگئے فرمایا انہوں دھیاں دبیاں نہیں جان گیا انہوں ہر پاسے خوشیاں ہون گیا دھیاں دا مقام دسیا میرے نبی نے باپ دا مقام دسیا میرے نبی نے ماں دی عزت دسی میرے نبی نے ہمسایاں دے حقوق دسے میرے نبی نے ایامادیاں گواڈیاں دے حقوق دسے میرے نبی نے رشتہ داراں دے حقوق دسے میرے نبی نے بہناں بھراواں دے حقوق دسے میرے نبی نے اولاد دے حقوق دسے میرے نبی نے ایڈا رحمت والا نبی آیا کہ اسی چپ کر کے وہ بھی ایک گل نہیں جڑ دی کہ گج بج کے آنکھوں میں تیرا جنج خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا میں تیرا جنج خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا میں تیرا جنج خوشیاں زیارت کرا میں تھوڑی زیارت کرا کڑے بندے والے چپ کر کے بیٹھو مل کے بولو میں تیرا چرچ خوشیاں بس میں کھڑا ہو گیا میں تھوڑی زیارت کرا کہڑا بندہ بول دیا بس آپ ڈیگا دے نیڑے ہو گئے بس چھتی چھتی لنگر آ گیا ذرا مل کے بولو میں تیرا چرچ خوشیاں مناواں اللہ دا سونا یار سیدھا بازو کھڑا کرنا سیدھا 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 اٹھا سیدھا دل کے لہرا گیا تو میں تیرا چرچ خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا میں تیرا چرچ خوشیاں مناواں اللہ دا سونا یار آ گیا اللہ دا سونا یار آ گیا اللہ دا سونا یار آ گیا میں تیرا چرچ خوشیاں مناواں اللہ دا سونا بچو بیٹھو نہیں تو سارے اٹھ کے کھڑے ہو جانا میرے پتہ ہے ذرا میرے بھائیوں میں پڑھنا پیا سبحان اللہ عارفین عارفان
بادشاہ سفید سلطان باہو رحمت اللہ علیہ بولے میرا کہ بھائی پیچھے کھلوتا رہی پڑا سلطان العارفین عارفان بادشاہ بولے آپ فرما دینے چاڑے چلتا ہاتھ جا کے سمجھنا تھا یار ہاتھ پایا اچھی بولو آپ فرما دینے چاڑے چلتا اچھی بولو محفل تو ہوگی اچھی بولو سبحان اللہ اور پیار نہ بولو سبحان اللہ میرے کریم مصطفیٰ نے نیویاں نو بڑا پسند کیتا ہے جس نبی واسطے تسی بیٹھے ہو نا محفل بچوں بیٹھے جی آپ پیچھوں میں زیارت کرا بندے نہ تھوڑا جا اب ایک میرے پرا اقبال بھی درویش بیٹھے جیٹھا میں انہاں دی زیارت بھی کرا آقا دے غلاموں سرکار نال پیار کرنے والوں میرے کریم مصطفیٰ دے نوکرو میرے کریم مصطفیٰ فرمایا بھی آ جڑے نے نا امت اے میرے حصے چاہیے تو میں انہاں دے حصے چاہیا سرکار فرما دے کہ آ امت میرے حصے چاہیے تو میں انہاں دے حصے چاہیا تو مکہ سرکار آئے تھے ادوں میں سرکار نے غریب دائی نو پسند فرمایا فرمایا جب میں کسی امیرنی دے نال ٹر گیا نا تو میں نے محمد کون آکھے گا تو جدو سرکار مدینے آئے تو ادوں میں سرکار ایک غریب دے گھر ہی آئے چلو دنیا ان ساریاں گلنا بس فرمیشن نہ ترائے چار کو میں بالکل چھڑ دیتی ہیں انہا ہکو ان میں نوائے کھانے چھوڑ چاکھی ہے ہکو میں پڑھنی ہے بس پھر میں اجازت لے لینی ہے ٹائم تقریباً گھنٹے تو ٹپ گیا ہونا ہے میں اندازہ ہے میں نو گھنٹہ تقریر ہوں دی ہے ماشاءاللہ اتنا ہو گیا ہونا 1.5-2 گھنٹے دے نیڑے کم تے سن لو آخری بات اور پھر میں تو ہاڑے تے راضی تسی میرے تے راضی میں نو پتہ ہے سجنوں میں ساری رات بھی پڑھ دا رہا تو سامنے ہی اٹھنا میں نو پتہ ہے کیونکہ نبی پاک نال پیار ہے نا تھوڑا اس سرکار دا ذکر ہے ساری رات تو سن دیا رہنا ہے میں پڑھ دیا رہنا ہے بس کئی واری پھر انج بھی ہوندہ نے میاں صاحب فرمان دے نے چنگی مندی سجنا کولو سہواری ہو جاتی سہواری ہو جاتی تو یار یاران دا گلہ نہیں کر دے ہوندی اصل پریت جناب دی سجنوں ہن توجہ کریا جے سرکار دے نوکرو بس میرے سجنوں میرے سرداروں میرے راہبروں میرے بھائیوں بزرگوں بچیوں بس میں آخری گل کرنا چاہنا تو پھر میں اجازت لینا چاہنا میرے کریم مصطفیٰ دے نوکرو سرکار جدو مکہ وچ نکلے نا تو نال لے لیا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ذرا سبحان اللہ آکھیا بیٹا بیٹھے ایک واقعہ صرف چاہ سن لو تو بس اجازت لے لینی ہے اس واقعے چی گل بڑھ جانی ہے تے ساری محفل ڈاکٹر صاحب اور بڑی عروج تے ہے سرکار دے آج کنو بس آخری گل کل بھی ایک بندہ میرے پیان دا ہے جنہا تسی آجی موسم صاحب دی محفل دے پڑھیا نا واقعہ اونج دی چاہ سے نہیں آئی اونج پڑھے آئے
कोई मौका होंदा सजणों, कोई वेला होंदा जदों सरकार नूं कोई गदा पसंद आ जाए, मैं की ते मेरी की औकात। बस ये सारा कर्म ही सरकार दा है, सारा कर्म ही सरकार दा है। जब तक बिके न थे कोई पूछता न था, आका तुमने खरीद कर हमें अनमोल कर दिया। बस ये मेरी बात बन गई है, तेरी बात करते करते मेरी बात बन गई है। और असीं तुसीं गल करिए तो साडी गल बन जाती। बोलो सुभान अल्लाह, और उच्ची सुभान अल्लाह। बिल्कुल थके बैठे हो तो मैं इतने छड़ देना मैं ते दुआ मंग लेने। जे नहीं थके तो जरा गज के हाथ चाक सुभान अल्लाह, इंज सुभान अल्लाह आखो। मर्दां दी एवें तकड़ियां बंदियां दी, जवानां दी आखो सुभान अल्लाह। जियो जियो शेरो, अल्लाह हयाती फरमाए, बसते रहो, सदा सलामत रहो। मेरे करीम मुस्तफा दे नकरो तवज्जो करिया जे। सरकार मक्के चो निकले, अली पाक नूं अपने बिस्तर ते सुलाया, जनाब सदीक अकबर रज़ी अल्लाह तआला नूं नाल लिया ते निकले मक्का छड़ के। मक्के दा वारिस मक्का पे छड़दा है, मक्के दा सरदार मक्का पे छड़दा है। सरकार छड़ के निकले, अगो जनाबे सदीक अकबर नूं नाल लिया ते दरवाजे तक आए ना ते बुआ खड़काया ते सदीक अकबर आदे चलो सोहणियो। सरकार फरमाया सदीक तैयार है? लजपाला मैं ते उदों दा तैयार है जदों आखिया गया मैं राती जाना है। मैं हर रात नूं जाग के तेरा इंतजार कीता है, हर रात नूं जाग के तेरा इंतजार कीता है। ऐसे आशिक मैं सदके जावां। इवें नहीं, सरकार दे नाल जगह मिली है मज़ार है। सुभान अल्लाह। टुर पे बिस्तरा बोरी चाया नाल सरकार दे नाल अगे के सरकार मगर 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 ये दीवाना अगो आ गई। गार जेडे हाजी गए हो ना, महफिल च भी हाजी बैठे हो, काफ़ी अरसा भी जेडे हाजी उत्थे रहे ने। सजनों इन्हां तो पुछो, गार बड़ी वड्डी है ते बड़ी उच्ची है। उत्थे जाण वास्ते 2-3 साइयां कढ के ना सेहतमंद हाजी जांदे। मेरे नाल भी कई भज के चढ़े, उन्हें आख्या इंज चढ़ जाना है। उत्थे गया ते अंदर बस पीरा, बस हो गई साडी शाही कढ। आख्या बह जा, एडी वड्डी गार है, ओदे उत्ते चढ़न वास्ते ना 1-2 साइयां कढ के पाकिस्तानी सेहतमंद बंदा चढ़दा है। जदों उस गार दे उत्ते चढ़ाई चढ़ी जा रही है ना, उदों ते रस्ता भी नहीं सी सजना, हुण ते माड़ा मोटा को रस्ता भी है। उदों सदीक अकबर ने हाथ बन्ने, लजपाला मेरा दिल करदा है कि मैं तुहाडी सवारी बना ते तुसीं मेरे सवार बनो। सुभान अल्लाह। सुने जी, सरकार ने फरमाया चल भाई बेलिए जिमें तेरा दिल है। सरकार उत्ते बह गए, सदीक अकबर थले। नबी दी सवारी वेखो सोहणे, सरकार उत्ते बह गए। जनाबे सैयदना सदीक अकबर रज़ियल्लाहु तआला अन्हु चलते जा रहे चलते जा रहे चलते जा रहे चलते जा रहे। गार दा बूहा आ गया। हुण गार दा बूहा आ गया ते गार दे विच भी एक यार है जिन्हों नबी नाल प्यार है। सुभान अल्लाह, उच्चा बोले सुभान अल्लाह। गार दे बूहे ते आ गया जनाबे सदीक अकबर रज़ियल्लाहु तआला अन्हु। सरकार ने उतारिया, मेरे आका दे हाथ बन के आदे लजपाला हाले नहीं, मैं अंदर जाना है। अंदर गए, गार दियां सफाइयां कीतियां, गार दियां सफाइयां कीतियां। एक सुराख है उन्होंने बंद किया, दूजे ने बंद किया, तीजे ने बंद किया, चौथे ने बंद किया। 100 सुराख कढ़िया सी अंदर वाले आशिक ने, इन्हें 99वें सुराख ते बंद कर लिया। एक रह गया, ओदे अगे अड्डी रख के आख्या लजपाला आ जा। सुभान अल्लाह। इहो जिहा यार होवे ना, यार सुभान अल्लाह होवे। इंशाअल्लाह यार मार ना होवे, यार प्यार होवे। आका दे गुलामों कई यार ऐसे होंदे ने खली भाई ना सजांदे ते बंदा मरवा के घर आ जांदे, ते कई यार इंज दे होंदे ने जेड़े आंदे ने तन भी तेरे तो कुर्बान ते मन भी तेरे तो कुर्बान। ऐसा यार सैयदना सदीक अकबर कायनात च कोई नहीं। मेरे महबूब दा यार ए अड्डी अगे रख के ना आंदा लजपाला आ जाओ। सरकार अंदर आ गए। मेरे करीम मुस्तफा ने सर मुबारक हो मुल वेख पिया पौदा, सर मुबारक गोदे सदीक अकबर दी च रखिया, रख के ना सौ गए। ते सैयदना सदीक अकबर ने अड्डी रखी हुई है, अंदरों सप आया, उस एक बूहा खड़काया, बंद, दूजा बंद, तीजा बंद, चौथा बंद, पंजवां बंद। 100 सुराख है। जदों 99वें दे अगे गया ते अगों कपड़ा है, आखिरी उस देखिया, उस आख्या यही दरवाजा है। उस कुंडी खड़काई, अंदरों डंग मार के आदा बेलिया खोल, मैं भी ते आशिक हाँ।
ہون جناب صدیق اکبر اگو اڈی رکھی ہوئی ہے وہ ڈنگ مار دے اکھ وچو اتھرو ڈگیا چہرہ مصطفیٰ تے چہرہ مصطفیٰ تے چہرہ مصطفیٰ تے سرکار چشمان رحمت کھولیاں فرمایا کیوں پیار ہونا ہے آندھا لج پالا کوئی شاید ڈنگ پی مار دیئے سرکار فرمایا پیر چک وہ ساڑھا یار ہے اچھا آپس دی گالے یار آپس دی گالے ہون تسی سبحان اللہ نامی آکھو نا میں تو اڈے تے راضی ہاں رات دے اس ٹائم تے تسی کتنی سبحان اللہ آکھیے لیکن میں نے پتا ہے جملہ سن کے تساں بڑی سبحان اللہ آکھنی ہے اور جیڑا نبی ساپ دی نہیں پیا موڑ دا تیری میری کتوں موڑے جیڑا نبی ساپ دا دل نہیں پیا توڑ دا سجنا تیرا میرا دل کی میں توڑے گا بولی سبحان اللہ یا سلطان العارفین عرفان بادشاہ بولے آپ فرمان دینے دل دریا سمان سات زمین 14 طبق اس دل دے اندر تمبو وانگن اتانے ہو سویا محرمی او دل دا پڑا جڑا عشق دی رمز صحابہ بھی دل توجہ کرے آجے دلوں دلوں نبی نال پیار دلوں دلوں نبی نال پیار تے آندہ کیے یہ دل میں تمہارا ہے یہ جان بھی جن دل نبی پاک نے دیتا در ہاتھ کھڑا کر کے آکھے یہ دل میں تمہارا ہے یہ جان بھی بس سرکار کے سامنے سب آ گیا میں گل ختم کرا پڑا کمپلیٹ کرا چھیتی چھیتی سب بار آیا سرکار فرمایا قدم دائیں بس میں ایک نبی کو لو گزرے آتوانا ذکر پہ آکر دا سی ایک قدار سال ہو گیا میں اللہ کو لو معافی منگی مالکا معافی دے دے جس نبی دا ذکر سنے آئے بس میں اس نبی دا دیدار کر لما اللہ فرمایا جا چلا جا سکار وچ میں آ گیا سکار وچ جب میں انہوں بیٹھا ہے تھے کھلی پاکے کہ یار آئے گا اتھے رہنا کئی سال بیت گئے آج مشرومہ دے بھولے آئے تسی تشریف لے کے آگئے میرے آقا فرمایا اچھا توجہ کرے آجے بس بات ختم ہو گئی اتھا میرے کریم مصطفیٰ نکلے اگو آئے ام مابد کی چھوڑی ام مابد کے مائی
عورت نالے دا ایک چھوٹا جا بچہ مدینہ تو باہر انہاں دا گھر ایک پہاڑی دے اوپر سرکار آئے ہیں سرکار نے فرمایا صدیقی اکبر جان انہاں کو پوچھ اساں دودھ لینا ہے اگر دودھ مل جاوے اسی دودھ پی لواں سیدنا صدیقی اکبر آئے آکے آندن ام معبد کوئی دودھ ہے انہاں کیا بکری بیمار ہے جڑیاں دودھ دینیاں شرن گئیاں اے بکری دودھ نہیں دیندی بیمار لاچار پچھڑے سجنوں توجہ کرے آج توجہ کبرا توجہ میرے لے کر جے عریضہ بیٹا توجہ اے بکری بیمار لاچار دودھ نہیں دیندی آگے میرے آقا کو لاجپانا جڑیاں دیندیاں او گئیاں جڑی نہیں دیندی گھر بیٹھی ہے سرکار فرمانے جڑیاں دیندیاں اونا کلو دودھ ہر کوئی لے لئیندے جڑی نہیں دیندی او دے کلو میں محمد لے اور سبحان اللہ اچھی آنکھو میں لے رہی نا ام معبد توجہ کریے ام معبد آگئی آدھی اللہ کی پالا بکری سرکار آئے اٹھے ہاتھ پھیرے بکری اٹھ پئی بکری اٹھ پئی کھان پر ہی گئے دودھنا اگالی کرنی شروع کی تھی ایک برتن بھریا دوجا بھریا تیجا بھریا چوتھا بھریا سارے برتن بھری گئے دودھ دے سرکار بھی پیتا ہمیں معبد میں خودی گئی سرکار بلے او دا پتر بھی میں خدریا سرکار بلے سرکار چلے گئے ہمیں معبد دا مالک آیا او دا گھر والا آیا اس میں کہ ہمیں معبد مست اس پتر نو ویکھیا تے پتر بھی اس بکری ویکھی تے بکری بھی اور سبحان اللہ چاہ مست اس آگے پہلو بیوی نہ کیا خیر ہی کی ہو جائی وہ آندھی ہے ستے ہی خیرانے تو ڈٹھا جو نہیں ڈٹھا جو نہیں کیا وہ ایڈا ہی سونا ہے وہ کون ہے کہ تو ڈٹھا نہیں اس پتر نو ہلایا نو تینوں کی ہویا ہے اور جا کہ ابا اللہ دی قسم نہیں ہے جدا وہ دیکھیا ہی نہیں سبحان اللہ اس بکری آقا دے غلام چلو ہیں دیکھیا نو بکری ماس بکری دے نیڑے ہو گیا آندہ تو تے بیمار سائیں اسے رلا کے آندھی ہے ہن بیماریاں کتھے نہیں ہون بکری جاؤ بکری آتی ہے کتھے رہی بیماریاں ہاتھ یار دا لگ گیا بولے میاں صاحب بولے آپ فرمان نے 3 مہینے چلو تھک پہ ہو گھر جا کے سبحان اللہ آنکھ لے یا فون تو میں نے سبحان اللہ سنا دیا سنا دیا میں راضی نہ پڑھے 3 مہینے خلقت رچی ویکھ یوسف کنیانے جنا پاک محمد دیکھا رج گئے اور پچھن لگ پہ کیا جاؤ ہمیں محمد والی وہ دن رب بڑے سونے وہ دن رخسار بڑے سونے وہ دیا ظلفہ بڑیاں سونیاں وہ دے ہاتھ بڑے سونے وہ دے نین بڑے سونے اور آکھی جامی پترہ وہ بڑا سونا ابا تو بے خیال نہیں
छाया करदा औदासी एडा सोना सा वेखिया नहीं ते जनाब तुम जेने बैठ के नाल ओने बाप दा खामद भी बैठ सारे बैठ के इहो आंदे लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने एक बारी हाथ के झंडा बना के पता लगे सुताया मजमानी चाह के लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने रुखसार रुखसार बड़े सोने अल्लाह करे जिन्हें हाथ बुलंद ओदे पास तो बुलंद हो जाओ लब बड़े सोने रुखसार बड़े सोने ओदे खुद गाला मजमा भी बोलदा पिया ए बूटे दे हाथ सारे नूं ऊंचे जरा सारे बोले आज लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने सोने कसम खुदा दी सरकार बड़े सोने लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने रुखसार बड़े सोने इत्थे मैं बुखा देनी है तकरीर ऊंची तरह बोला जाए लब बड़े सोने रुखसार बड़े सोने मैं दो प्राइम बुजुर्ग कहना पिया चिट्टियां दाड़ियां वाले आज जिले साहब एक होर भी बड़े सहज नौजवान तुहानू की होया फेसबुक पे चला दियो हाथ खड़े करो ते लहरा के आखो लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने रुखसार बड़े जियो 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 लब बड़े सोने रुखसार बड़े सोने दूर आसम आशर नजर मार दस मैनू केड़ा पता सुता पिया मैं थोड़े लब बड़े सोने रुखसार बड़े सोने हाथ सीधे लब बड़े सोने रुखसार बड़े सोने कसम खुदा दी सरकार बड़े सोने लब बड़े सोने रुखसार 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 बड़े इत्थे मौकी जानी है तकरीर मौकी जानी हाथ खड़े करके लहरा के लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने रुखसार बड़े सोने मखदम मदर शाशानी मखदम मखदिलात नूरानी काली दुल्फलिया मस्तानी मखबूर खिया है नमक परिया सुभान अल्लाह मा अजमल का मा अहसन का मा अकमल का किथे मेरे अले किथे तेरी सना गुस्ताख अखियां किथे जानियां लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने रुखसार बड़े सोने ने आना जमाना हाथ खड़े करके लब बड़े सोने रुखसार बड़े सोने ने इजाज काट सोना ते बंदर बनावट खत्म की गई सोने ते सारी सजावट हसीना जमीला का मुंह मोड़ दिता रब ने मोहम्मद बना के कदम तोड़ दिता लब बड़े सोने रुखसार बड़े सोने लब बड़े सोने सीने में कटा के जितने नबी ने प्यार पड़े इतनी सलाम पर से में पैदल हाथ चाह के आंखों
نشان حال دنیا پریشانیاں دور کری ساڈے حاجی صاحب نویر حیات لاہر حیاتی والے بیٹھے دیوی اور کافی دوست کھڑے نے میرا بچہ اشرف ارشد اے بیمار دل دا مریض یا اللہ نو شفا دیوی اور جڑے کھلوتے نے جڑے پریشان یا اللہ سارے دی پریشانیاں دور کری ایو اندے پن لاگ بڑے سونے رخسار بڑے سونے سارے بچے پڑھو تو مل گیا میرے آقا دے غلاموں بس چلو بھائی سب بیٹھو تقریر ہو گئی ہے آپ دعا مانگ لینی ہے پھر لنگر شریف